آکھے ڈٹھا زخمی بسم اللہ میرے تو 1000 درجے بہتر اولاد مدہ خان میرے علیہ پاسے بھائیہ ویکھنا ہے جی اجازت ہوئے تھوڑی جی تفصیل کریے جی بابا جی دیگر ڈلی ہوئی فوج مکی ہوئی زخمائے چھ زخم آبرو کٹے ہوئے کوئی تیر مرہندہ ہے کوئی تلوار جندے کل اتھیار نائی پتھر خرید کے غریب نہ مرہندہ بھائیہ میرے علیہ پاس لے اپنی نماز نہ ضائع کر جڑا پتھر نائی خرید سنگدہ کربلا دی ریت چاہ کے غریب دے زخمت سڑے آلے ٹردہ جی کیا جائی گلہدہ جاتے آئے جت نبیان دا سلطان کھاڑ کے پوچھدا اجازت ہے اندر لگا ہوا بسم اللہ بابا جی دروازے تے آکے خدا نو عیا کرن والا حسین آیت تطہیر پڑھی سی بی بی آدھی اماں فضا ونج دیکھ ڈلے ہوئے بخت چکاؤں سوالی تیری آئے میرے واسطے اتنی کافی ہے میں اس طرح نظر کر نہیں میرے واسطے کافی ہوگا فضا دے پہنچن تو پہلے تینو حسین دی زخمی کنالی دھی دا واسطہ ہے اس تو بڑا واسطہ میرے کھل کوئی نہیں ہے میری ماں دی بہنا ہون تم اپنا دھیان آسے پاسا نہ کریں فضا دے پہنچن تو پہلے اصغر دی ماں رباب دروازے تے کیا ڈٹھا سوال اس دے زخم آبرو کٹے ہوئے بی بی دے دل ملال ہے غلام باس اجازت پڑھا وہ ملال پہ پردان ڈٹھا زخمی بخات رباب نے اپنا آیا دل وچ سخت ملالے کڑا راکھا ہاتھ جگرتے بہ گئی مظلوم دے پاسے ہاتھ پہ دیکھنا بی بی آدھی بانی مجلس سال دی محنت اللہ بیران دے جوڑ سنا پتھروں دی آیاتی ہوئی میں سن کے جاؤں ڈٹھا زخمی بخت رباب نے اپنا آیا دل وچ سخت ملالے رکھا ہاتھ جگر دے بیٹھ صحیح نا آیا بہ گئی مجنون دے پاس بی بی آدھی محبت ہے میں نے پر چھوڑوں بھائی نہیں بابا اے ذاکری تقاضا ہی نہیں میں بسم اللہ کر رہا ہوں میں صدقے جاؤں چلو وقت پڑھ دینا ڈٹھا زخمی مخاط کوشش تکار رہے کانسو آ جاوے
جبلن نہ کر سونا لے اور سونا لے جبلن نہ کر اٹھا زخمی بخت رباب نے آیا دل ویچ سخات ملال رکھ ہاتھ جگرت آیا میں گئی مظلوم دے پاس بی بی علی چھڑے نا اندر آیا نہیں بابا نہیں بابا امتحان نہ لے امتحان نہ لے بی بی علی جو قوم نے عمران شاہ جی اندر آیا مفتی میرے حسنی مقام 120 سیدانی نہیں بابا میں بسم اللہ کر رہا ہوں میں بسم اللہ ڈٹھا زخمی بخات رباب نے اپنا آیا دل وچ سخت ملال رکھ ہاتھ جگرت آیا بیگ آئے میں صدقے جاؤں سید مولد مدائے آدھا دعا کر انشاءاللہ کسے جی دا بخات نہ ڈلے اٹھا زخمی بخت رباب نے اپنا آیا دل ویچ سخت ملال رکھ ہاتھ جگرتے میں گئی ہے مظلوم دے پاسے بی بی علی مومن گلنا گلنا کروں دے بدل بلاوی بلاوی ہون چٹھی داری آلے ہون اجازت دے تکلی گل کرا بی بی علی جو قوم دے بنا موئے پٹیا بازی دے برکے نالے جے زخم تڑے بسم اللہ کراں نو کراں آیا مسجد کے جاؤں سید تیری زندگی دراز ہوئے ہائے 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 ڈالے میں بسم اللہ بی بی علی وانجنے بھلے ہوئے وقت اس کون سوالی ہے فضا دے پہنچن تو پہلے رس کر دی ماں رباب دروازے تے آئی گاڑی کھا وارس دے زخم زخم آگ روڑ کٹے آئے بی بی دے دلے چک ملال آئے وہ پہ پردان ڈٹھا زخمی بخات رباب نے اپنا آیا دل وچ سخت ملالے آزرگی ہوئے رکھ ہاتھ جگرتے آیا میں گئی مظلوم دے فرش بی بی علی بسم اللہ کرا بسم اللہ کرا سید عدے وقت پڑھ بی بی علی جو قوم دے بنا میں پٹیا باسیدہ برکے آواز آئیے جے زخم تڑے جبائن چلو آکھا دے اللہ باسے اندر آیا ایک سمی سیدادی چگردوں حالا پایا غریب ترائے باری اٹھائے کملا بیٹھائے بی بی اندر ویٹ کیا دے آلی اندر ویٹ کیا دے ہماری جائی میری ماں فضا اوجڑے مرید آئے بیٹھے ہو بی بی علی آوے اللہ دا بیک کروں دی بھئیو حسین نیڑے آئے عقل مار جادن اماں میں رونا دا اللہ دا بیک کروں دی کیوں بی بی علی ہاتھ ودا
حسین ہاتھ بدائے سجدہ بوسہ دیتا ہے بی بی علی ہون پوچھ جو لہدہ بے کے روندی کیوں ماں بی بی علی میں نو خبر لائی دیو جڑ ویسو اے نیتے سارا زور میں لیندی کوئی قاسد بیج کے عبا بسم اللہ کرام بار بار سیدات ہے وقت پہلا بات پر ڈٹھا زخمی وقت رگا بنے آیا دل وچ سخت ملا لے آیا رکھا ہاتھ جگر دے